اور میاں صاحب فرماندے نے کہ باپ مرے تے ہوئے سر ننگا ہوئے، باپ مرے تے سر ننگا ہوئے، او بھائی مرن تے کنڈ خالی، ماما باچ محمد بخشا، ماما باچ محمد بخشا، تے کون کرے رکھوالی، تے دکھیے دی گل جر دکھیا جانے، دکھیے دی گل یار دکھیا جانے، تے سکھیے نو کی خبر ماں باپ جنا دے ہوئے موت نے مارے، اتے رو دے تک تک قبر لے او یار حوالے رب دے، تے لمبی پئیے جدائی، لے او یار حوالے رب دے، تے لمبی پئیے جدائی، اور رب ملایا تے آڑ ملا گے، رب ملایا تے آڑ ملا گے، اتے ہوڑ امید نہ کوئی، نعرہ تکبیر، نعرہ رسالہ۔